سارے مومنین نو یا علی علیہ الصلوۃ والسلام مدد اماتا علی حب آل محمد ماتا شہیدہ انا للہ و انا الیہ راجعون۔ اج 19 مارچ بروز منگل پاکستان دا ایک بہت خوبصورت نام استاد اصغر علی خان دنیا تو ٹر گئے جی، مالک دے قرب ٹر گئے، مالک انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے نہایت افسوس دے نال، اور انہاں دے گھر والے نوں مالک صبر عطا فرماوے، لواحقین نوں صبر جمیل عطا فرماوے۔ دنیا نوحہ خانی دے وچ بہت خوبصورت نام ہے جی، وہ ستارہ ڈھل گیا جی، ستارہ غروب ہو گیا، انہاں دا نماز جنازہ اج منگل نوں 19 مارچ منگل 10 بجے امام صاحب گراؤنڈ دے وچ سیالکوٹ وچ ادا کیتا جاسی۔ تو مالک انہاں تے اپنا خاص رحم فرماون، خاص کرم فرماون۔ انا للہ و انا الیہ راجعون۔